کریم رب دے کریم جانی انہوں سب تو پیارا علی علی مل کے پڑھ لو کریم رب دے کریم جانی انہوں سب تو پیارا علی علی او بخت والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی او بخت والے نے لوگو جنہاں دا نعرہ علی علی جے کرنا چاہنا ہے تو عبادت جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دا کر تصور علی دے چہرے دا کر تصور کے سران دا کعبہ اے مکہ اندر دلان دا کعبہ علی علی اور مقتہ سماعت فرمائیے جو ناصروں دا غلام بندا او سارے جگ دا امام بندا ایک بندہ میں ملیا میں آکو تو آٹے کو نہیں نظر آندہ اللہ دا ولی وہ جا کے ساڑھے چھپے ہوئے میں کر آپ تے فرماندہ حضرت تشریف فرمانے پہ میں چھپے ہوئے رہا نہیں دے میں تے ظاہر کر دینے آج میں حضرت علامہ خادم حسین رضوی صاحب نے صبح آنکھوں نے سبحان اللہ ہے وجہ کہ کیونکہ ولیو بندہ جڑا امام الاولیاء مولا علی مننے ڈڈو مننے آکو سبحان اللہ اور شعر سنو جو ناصروں دا غلام بندا او سارے جگ دا امام بندا او سارے جگ دا امام بندا کہ غوث قطباں کلندراں دا ازل تو نعرہ علی علی